السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے، بڑا موٹیویشنل کہانی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ کہانی کچھ اس انداز دی، اک ریلوے سٹیشن دے کنارے اتے اک بھکاری بیٹھا اے، جیہدے کہ کپڑے پھٹے ہوئے نیں، سر دے وچ کافی ساری مٹی اے اور خستہ حال بیٹھا لوکاں کولوں بھیک مانگ رہیا اے۔ جناب، اک بہت بڑا آدمی اوتھوں جناب گزریا، اوندا قد بہت وڈا اے، سوٹڈ بوٹڈ اے اور بڑا گریجویٹ بندہ اے۔ بھکاری نے سوچیا کہ اگر میں ایہدے کول بھیک منگاں گا تے مینوں یقیناً بھیک مل جائے گی۔ جناب، بھکاری نے اوہدی طرف توجہ کیتی تے اوہنوں آکھیا، "کچھ مینوں خدا دے راہ تے دے۔" اوہ بندہ آکھن لگا کہ میں تینوں کی دیواں؟ آندا، "مینوں کچھ بھیک دے دے، کچھ پیسے دے دے۔" اوہ بندہ جیہڑا سوٹڈ بوٹڈ لمے قد دا بندہ، اوہ آکھن لگا، "اس طریقے میں تینوں بھیک نہیں دیواں گا، ایہدے بدلے تینوں مینوں کچھ دینا پئے گا۔" اوہ بھکاری آکھن لگا، "جی میں تے بڑا غریب ہاں، بھکاری ہاں، میں تینوں کی دے سکنا؟" اس بندے نے آکھیا، "اگر توں بھکاری ہیں، غریب ہیں، تے اگر کچھ مینوں نہیں دیویں گا تے میں تینوں بدلے چ بھیک بالکل نہیں دیواں گا۔" ایہہ کہہ کے اوہ اپنی ٹرین تے سوار ہویا اور اوہ پٹڑی دے کنارے تے بیٹھا رہ گیا بھکاری، اور سوچن لگ پیا۔ سوچن تے مجبور ہو گیا کہ ایسی کیہڑی شے میں ایہنوں دیواں کہ جناب ایہہ مینوں بھیک دیندا، دعاواں تے میں دے ہی چھڈیاں نیں۔ اسے گل نے اوہدی ہمت توڑ دتی اور بھیک منگن توں اوہ جیہڑا نا بڑا قاصر ہو گیا۔ 2 دن بھکھا رہن توں بعد جدوں بھکاری نے ویکھیا کہ مینوں کچھ اس طریقے دا ماحول کریئیٹ کرنا چاہیدا اے کہ کچھ لوکاں نوں دیواں تے اوہناں کولوں کچھ میں لواں۔ جناب، اوہنے سٹیشن دے درمیان کچھ پھل گلاب دے یا کوئی مختلف پھل لگے ہوئے ہن، اوہنے پھلاں دے ول توجہ کیتی اور جناب اوہ پھل پٹ کے لے آیا۔ تے جناب اس ٹرین وچ اوہ سفر کرے، ٹرین دے وچ داخل ہو جاوے، بندے نوں پھل دیوے تے اوہدے بدلے چ اوہدے کولوں بھیک لے لوے۔ جناب، جدوں پھل ختم ہو جاون، اوہدے دل دے اندر اوہی خیال آ جاوے جیہڑا اس لمے بندے نے اوہنوں گل کیتی سی کہ کچھ دیویں گا تے تینوں ملے گا۔ اوہ جناب اتر کے اپنے گھر چلا جاوے۔ روزانہ دی اوہدی روٹین بن گئی۔ دن گزردے گئے، کچھ وقت آیا کہ اک دن فیر اوہ سٹیشن دے کنارے اپنے پھلاں نوں سدھا پدھرا کر رہیا اے تے اوہی سوٹڈ بوٹڈ بندہ، لمے قد دا بندہ اوتھوں اوندا فیر گزر ہویا۔ اس بندے نوں بھکاری آکھن لگ پیا کہ اج میں تیرے کول بھیک لینی، اج مینوں تینوں کچھ دیون واسطے میرے کول موجود اے۔ اوہنے اک پھلاں دا گلدستہ چکیا، اوہدی طرف ودھایا تے اوہنے جناب اوہدے بدلے چ اوہنوں کافی ساری رقم دتی اور اوہنوں نال آکھن لگ پیا کہ توں بھکاری نہیں ایں، توں اک چھوٹا جیہا وپاری ایں۔ ایہہ آکھ کے جناب اوہ اپنی ٹرین تے سفر کردا تے آ جاندا ای۔ اوہ بھکاری ایہہ گل سوچن تے مجبور ہو گیا کہ واقعی میں تے اک بھکاری نہیں ہاں، میں تے اک وپاری ہاں۔ میں لوکاں نوں پھول دینا، پھلاں دے بدلے چ اوہ مینوں پیسے دیندے نیں، لہذا میں تے اک وپاری ہاں، بھکاری نہیں ہاں۔ اس گل دے اتے اوہ غور کردا رہیا، اوہنے اپنے اندر جھاتی ماری اور جناب اوہ اوتھوں غائب ہو گیا۔ سٹیشن تے لوک وی ویکھدے ہن کہ ایتھے آ کے بھکاری بندہ آوندا، لیکن دوبارہ بھکاری اوہناں نوں اوتھے نظر نہ آیا۔ اور اک دن کی ہویا کہ اک گڈی آ کے رکی اے، جیہدے اندر جناب دو بہت بڑے تاجر موجود نیں۔ اک اوہی بندہ اے جیہڑا لمے قد والا، جیہڑا دوسرا اے جناب، اوہ وی سوٹ بوٹ پا کے بڑی اچھی لوکیشن، بڑی اچھی لک دے نال اوہنوں آ کے آکھدا اے، "السلام علیکم۔" اوہ آکھدا، "وعلیکم السلام۔" آہندا، "مینوں پہچانیا ای؟" اوہ آہندا، "نہیں، میں تینوں نہیں پہچانیا، کیونکہ اپنی پہلی ملاقات اے، میں تینوں کیویں پہچان سکنا؟ اپنی کوئی پہلے ملاقات نہیں رہی۔" اوہ آکھدا، "نہیں، نہیں، میری اپنی پہلے ملاقات ہوئی اے، مینوں پہچان، میں اوہی بھکاری ہاں جیہڑا سٹیشن دی پٹڑی اتے بیٹھ کے بھیک منگدا سی۔ توں اک دن تیرے کول بھیک منگی تے توں اگوں گل کیتی اے کہ مینوں بدلے چ کچھ دیویں گا تے میں تینوں بھیک دیواں گا۔ اوہ تیری گل نے میرے دل وچ ایسا اک گھاؤ کیتا، دل وچ ایسا اک وچار پیدا کیتا کہ میں پھل توڑ کے لوکاں نوں دینے شروع کیتے اور بھیک لینی شروع کر دتی۔ جدوں تہاڈی دوسری ملاقات میرے نال ہوئی تے جناب اودوں تسی مینوں کہیا کہ توں بھکاری نہیں ایں، توں اک وپاری ایں۔ اس گل نے میرے اندر جگہ لے لئی اور میں جناب پھلاں دا وپار کرنا شروع کر دتا اور میرا وپار اتنا زیادہ بڑھ گیا کہ میں جناب بہت بڑا تاجر بن گیا پھلاں دا، اور ہن وی میں اپنے کم واسطے جا رہیا واں، کسے ڈیل واسطے جا رہیا ہاں۔" اوہ بندہ بڑا خوش ہویا۔ اوہ بندہ کوئی جناب موٹیویشنل سپیکر آ، جیہڑا کہ بھکاری نوں اک جناب دے کے چلا گیا، اک نظریہ دے کے چلا گیا، اک آہر دے کے چلا گیا اور اوہنوں اک سوچ دے کے چلا گیا۔ پیارے دوستو، تسی اس کہانی توں کی سکھیا؟ سوچ بدلی تے بھکاری توں وپاری بن گیا۔ اسے طریقے اگر انسان اپنی سوچ بدل لوے تے وڈے وڈے کارنامے کر سکدا اے، لیکن سوچ بدلن دی صرف ڈھل اے۔ اور اسی اپنیاں سوچاں کیوں نہیں بدل رہے؟ اس واسطے نہیں بدل رہے، ساڈا کدی ٹیچر کوئی ہوندا اے تے کدی ٹیچر کوئی ہوندا اے۔ کوئی لوک سانوں کچھ سکھا رہے ہوندے نیں تے کوئی کچھ سکھا رہے ہوندے نیں۔ تسی کسے اک بندے کولوں ہی سکھن وچ کامیاب ہو جاؤ گے اگر تسی اوہنوں پوری طرح فالو کردے ہو تاں۔ کدی تجربہ کر لینا، مکوڑا یا کیڑی دے گرد نا اک کالے رنگ دی لکیر مار دینا، اوہدے چوں باہر نہیں جاوے گی۔ اوہ سوچے گی کہ شاید ہو سکدا اے کہ چار دیواری اے، میں ایہدے چوں باہر گئی تے میرے کول نہیں جایا جانا۔ جدوں انسان ایہہ سوچ لیندا اے کہ میں فلاں کم نہیں کر سکدا، تے اوہ واقعی نہیں کر سکدا۔ پیارے دوستو، تسی سارا کجھ کر سکدے او۔ تسی تاں جناب اس دنیا دا نقشہ بدل سکدے او۔ تھوڑی جیہی اپنے اندر ہمت لیاون دی کوشش کرنی تسی۔ امید اے کہ تہانوں اج دا وی لاگ چنگا لگا ہووے گا۔ اگر وی لاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو، بیل نوٹیفکیشن نوں پریس کرو، تاکہ مستقبل وچ جتنے وی وی لاگ اپلوڈ ہون، سب توں پہلے تہاڈے تک پہنچ جاون۔ تہاڈے تے میرا فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔